السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ تسیں دیکھ رہے آ۔ یا علی، علی، علی۔ اچھا، آہ جیہڑی توں شروع کیتی اے، ہاں۔ آہ خان صاحب راحت دی۔ ہاں۔ ایہدے چ اک کٹ ہوندا اے۔ ٹھیک اے۔ اچھا، ردھم چ کٹ ہوندا، میں نال نال تھوڑی تہاڈی تربیت وی کردا جاواں۔ واہ واہ، بہت اچھی گل۔ آہ دیکھو، جس طرح اک ایہہ نا مطلب ایہہ تے ہوندا نا اک ردھم۔ ایہہ ردھم آ۔ ہن کٹ۔ ہاں۔ ایہہ وی ہو گیا۔ ایہہ وی ہو گیا، ٹھیک آ۔ ایہہ وی ہو گیا۔ ہاں۔ ایہہ کٹ نیں۔ ایہہ تے اس طرح دا اک سٹائل اس قوالی چ لگا بئی فرید صاحب گھٹ ای کوئی ردھم والا اوہ وجاؤندا ہوئے گا۔ نہیں نہیں استاد جی، ایہہ کسے شیخ صاحب دا ای کم آ۔ ایہہ ضرور نا شیخ دلدار حسین پدو صاحب جاننے۔ ایہہ دیکھنا ذرا۔ جانے یا علی، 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 جانے یا علی، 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 جانے یا علی۔ میرے وارث حسن حسین، میرے وارث مولا علی، جانے یا علی، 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 جانے یا علی۔ بلے بلے۔ ارے میرے وارث حسن حسین، میرے وارث مولا علی، جانے یا علی، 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 جانے۔ واہ، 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 واہ۔ شام 84 دے شیخ صاحب۔ ہاں، واہ، واہ۔ کیہڑے شیخ استاد جی؟ ایہہ ڈرامہ چھڈ دیو، معافی دے دیو۔ میسنے او، ایہہ شیخ نیں، اللہ معافی دے۔ شیخ صاحب، مینوں ایہہ تے دسو۔ ایہہ کدوں کتیاں وانگوں پے گئے مینوں۔ نہ شیخ صاحب۔ میں کٹ سکھیا وا۔ نہیں شیخ صاحب۔ مینوں نہیں آؤندا۔ تھوڑا آہ ویکھ نا۔ آہ میری گل۔ آہ دیکھ۔ وارث۔ آہا، میں کہندا صدقے۔ آہا، مینوں نہیں آؤندا۔ واہ، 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 ہائے۔ میری گل، اک منٹ ٹھہر۔ اک منٹ ٹھہر جا، مرے مینوں سن لین دے شیخ صاحب۔ اے شیخ صاحب، ایہہ مالکونس دے کنے سر ہوندے، ایہہ وی دس دیو۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ ہائے۔ اچھا، مالکونس راگ آ اک۔ ہائے ہائے، میں کیہڑا کہیا کہ بک دا نام۔ مشہور آ، ساریاں نوں پتا، اوہدے پنج سر ہوندے، پنجاں سراں دا راگ۔ ہائے میں صدقے، او لوکو، میں تاں گیا ای نہیں۔ او شیخ صاحب، بڑی گل اے۔ اور اوہدے چ پنچم نہیں ہوندا۔ شیخ صاحب، اوہدے چ کومل کتنے تے تیور؟ سا گا ما دھا نی سا، سارے کومل نیں۔ او میں صدقے، اوئے، او تہاڈا اوہدے چ پنچم نہیں ہوندا بس۔ او مغلو، تہاڈا ککھ نہ رہے۔ ویکھو شیخ صاحب۔ او شیخ، کتھے، اچھا، اوہدے چ کومل کنے آ؟ کومل پچھ لین، کومل۔ یار، سا گا ما دھا نی سا، ایہہ مالکونس آ۔ او میں صدقے، او کیہڑے شیخ؟ اپنی ایمانداری نال دسو۔ سا گا ما دھا، سا گا ما دھا نی سا۔ سا گا ما دھا، ما دھا نی سا، سا نی دھا، نی دھا ما گا سا۔ پیار نہیں ہے سر سے جس کو، پیار نہیں ہے سر سے جس کو، وہ مورکھ، نہیں۔ توبہ، توبہ۔ ہائے میں صدقے۔ پتا کی گل استاد جی، جیہڑے ہوندے نا شیخ، ہاں۔ God gift. اچھا یار، شیخ رفیع صاحب کی، خان صاحب سی؟ ہاں۔ شیخ وی نہیں سی، مغل وی نہیں۔ خان صاحب سی اوہ۔ نہیں یار، نائی سی، نائی سی ذات دے۔ نائی، نائی، نائی۔ یار میری گل سن، نائی سی۔ استاد جی۔ بڑے بڑے سنگر ایسے ہوئے نیں۔ استاد جی، نالے گاڈ گفٹ اک ادھے جی نوں ہوندی، تہانوں وی اے، عبداللہ نوں وی اے، وڈے بھائی نوں وی اے۔ کیہڑے وڈے بھائی نوں؟ عثمان صاحب نوں۔ نہیں، نہیں، اوہنوں، عثمان نوں نہیں۔ اچھا، شیخ صاحب، میری گل سن۔ اوئے، پھٹے منہ شیخ صاحب۔ شیخ صاحب۔ میں کیہا شیخ صاحب۔ میں کیہا شیخ صاحب۔ ہاں جی۔ اک ڈھائیا ٹھیکہ ہوندا وا۔ اوہ کیہڑا؟ ڈھائیا۔ تینوں پہلے دس، تینوں ایہدا ناں کیہنے دسیا؟ ایہدا ناں تے کسے کنیئر شیخ نوں پتا ہوندا سی۔ تینوں کیہنے دسیا؟ شیخ تافو خان نے دسیا۔ چلو۔ اچھا، ڈھائیا ٹھیکہ ہوندا پر نارمل جیہا۔ ہاں، ہاں۔ مینوں آؤندا نہیں، لیکن میں سنیا کتوں۔ اچھا۔ کہ انج کر کے ہوندا جداں کدے نظروں نے سمجھا پیار کے قابل مجھے، دل کی یہ دھڑکن ٹھہر۔ ایہہ ڈھائیا نوں کہندے آ۔ واہ، واہ۔ جڈا سوکھا نا، اوڈا ای وجاؤن چ اوکھا ہوندا اے۔ ایہہ میں کیہا شیخ صاحب، ایہہ کتھے رہے او تسیں اینی؟ جداں اک گانا گا نیلے گگن کے تلے، آوے نا ہن۔ آوے نا۔ ہاں۔ اونٹ تے بیٹھے ہوندے نا تسیں۔ جھول، واہ واہ۔ مہندر کپور، نیلے گگن کے تلے گانا سننا تسیں۔ میں تہانوں گانے وی اوہ دساں گا۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ اچھا، ایہو جیہے بندے نا پورا گانا سنا کے تے فرمائش کرنے۔ نیلے گگن کے تلے، دھرتی کا پیار پلے۔ ایسے ہی جگ میں آتی ہے صبح، ایسے ہی شام ڈھلے۔ ملیں گے۔ ایہہ ہوندے نیں ٹھیکے۔ واہ، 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 واہ۔ جداں لائک مغلئی آ۔ اک گل تے دسو استاد جی۔ بھلا، اک منٹ ٹھہر جا، اک منٹ ٹھہر جا، اوئے ٹھہر جا۔ اپنے تک رکھو۔ اوہ مغلئی اک ردھم دا نام آ۔ جو وی اے، ساڈا چ کوئی نئیں ردھم ردھم۔ اک منٹ میری گل سنو۔ ٹھیک آ، دوپہرے میرے گھر آئے نیں، میں سٹیریو لایا فرید، اچی آواز۔ او یار ٹھہر جا۔ مینوں کہندے، آہ تے دوپہر دا راگ ای نئیں ہیگا۔ سارا ای پتا وا۔ نا، سلامت علی خان صاحب وی شیخ سن۔ استاد جی۔ او یار معافی دے دے، آ دیکھ نا ہن ہالے تے مغلئی دسو، مغلئی کی اے؟ آ مغلئی، آ مغلئی اک ردھم دا ناں جی، مغلئی۔ ٹھیک اے جی، آ دے۔ او گانا گا کوئی مغلئی چ، او بسنتی پون پاگل۔ چن لیا میں نے تمہیں، سارا جہاں رہنے دیا، چن لیا۔ ٹھیک اے جی۔ ہن ایہدے چ ست ماترا، ایہناں نوں 14 کر لو تے کی شیخ مدن۔ یار۔ توبہ، توبہ بھائی، دنیا دیاں اکھاں چ مٹی پائی اے۔ دوویں شیخ اے یار، ماشاءاللہ۔ ہائے، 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 واہ، واہ، استاد جی۔ نئیں یار، توبہ، توبہ۔ ایہہ حساب ہو گیا کہ اسی وی شیخ آں۔ ایہہ ہن 14 ماترے آ۔ ہاں۔ ہن توں کہے گا بئی 10 ماترے۔ 10 ماترے، ہاں، 10۔ ہاں۔ 16، 17، 18، 18۔ او 10 وا۔ ہاں۔ ٹھیک اے نا؟ بس ایدھر وجایو فیر۔ آواز دے کے آؤندا۔ آ، وا۔ ہاں۔ چل۔ 1، 2، 1، 2، 3، 4۔ 7، 8، 9، 10، 11، 12، 13، 14۔ آواز دے کے تمہیں بلاؤں۔ استاد جی، ذرا 11 ماترے وی۔ 11۔ اچھا، ہن دیکھو نا، خان صاحب نے گایا۔ اللہ ماترے تے تہانوں یار۔ ساری، ساری۔ آ نو ماترے آ ہن، کی جیہڑا مرضی سکھ لوے۔ چل، وجا نو ماترے۔ 1، 2، 3، 4۔ ساری ساری رات تیری یاد ستاوے، مینوں چین نہ آوے۔ ساری ساری رات تیری یاد ستاوے، دل میرے مینوں یاد نہ۔ دل دے کے پچھتاونی آں میں، دل دے کے پچھتاونی آں میں، بے دردی نیند نہ آوے۔ ساری ساری رات۔ واہ واہ شیخ صاحب، کیا کہنے! ایویں شکرے شیخاں دے۔ ہائے، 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 ہائے۔ جی، میرا دل کردا کسے دن میں ایہدے وچ خنجر انج کر کے ماراں۔ آہ جیہڑا بندوق آ۔ آہ، واہ۔ دماغ خراب اے بئی جیہڑا مرضی سکھ لوے۔ او جان دیو استاد جی۔ ایہہ چ کیہڑی گل اے؟ سارے سال واجا اللہ دی قسم۔ ساری زندگی شیخاں دے گھراں چ آہ وجدا رہیا۔ ایہہ وجدا آیا تے ویکھ توں یار۔ آ پھڑائیں، ایہدے کول چمچی پھڑائیں۔ آ شیخاں دے گھر۔ کیہڑا گانا ہوندا اے؟ دیساں دا راجا میرے پاگل دا پیار، انگری دے دل دا سہارا نی ویر۔ ساتوں جنم میں تیرے، میں ساتھ رہوں گا یار۔ مر بھی گیا تو میں تجھے کرتا رہوں گا پیار۔ آہا ہا، واہ۔ ساری زندگی ویکھ لے، اللہ معافی دے دے، شارا رارا، شارا رارا ہو رہی تھی، اوتھوں شروع ہوئے بھائی۔ تیرے ہی فین ہوئے رہے آں ساری زندگی، تیرے ہی فین ہوئے۔ او وڈے شیخ صاحب، ارے خیراں، توبہ، اللہ معافی دے یار مینوں۔ میرے رشتے دار ایہہ ویڈیو نہ دیکھن۔ اچھا، شیخاں چ تان سین وی ہویا کوئی؟ یار دیکھو، فخر والی گل اے۔ میوزک دی سمجھ کسے نوں وی اللہ دے سکدا۔ میوزک دی سمجھ، جداں عقل ہوندی اے، عقل اے نا، عقل، اک بندے نوں عقل آ، اک بندے نوں نئیں عقل، اک بیوقوف آ، اک عقل آ، اک بہت ذہین آ، اک آئنسٹائن گین آ۔ کون؟ آہ جیہڑا سائنسدان نئیں کوئی، آئنسٹائن گین۔ یار۔ پین ڈین۔ یار، انسٹن۔ انسٹن، آئنسٹائن۔ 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 نیل آرمسٹرانگ۔ اوئے، بس کر دے، سارے تیرے خاندان بھکھی مر گئے، بس کر دے۔ بھکھی۔ آئنسٹائن جیہڑا سی نا۔ اوئے آئنسٹائن۔ ہاں، ہن اوہنوں توں کی کہیں گا؟ ایہہ کچھ ایسا ٹیلنٹ ہوندا جیہڑا نہ تے خاندان دیکھ کے رب دیندا، نہ نسل ویکھ کے دیندا، کلے نوں انج کر کے دیندا بس، سولو۔ یار بھلا مہدی حسن دا ناں شیخ مہدی حسن سی؟ اوئے گل سن۔ مینوں تے آئنسٹائن وی شیخ آ۔ استاد دی گل تے میں اتفاق کراں گا، میرے ابو ڈرم بہت سوہنا وجاؤندے سی۔ اچھا جی۔ گھر والا، گھر والا۔ ڈرم وجاؤندے سی، اوہ وچ سلیکون ہوندی سی۔ آٹے والا۔ او بھائی، اوہ نہان وڑدے سی، نہان وڑدے سی، پانی نصیب۔ آٹے والی ڈرمی وجاؤندے سی اور ایڈی زبردست وجدی سی، کیوں بھلا؟ کیوں؟ خالی ہوندی سی نا۔ آٹا تے کدی گیا ای نئیں۔ ہاں، کی کہن لگا سی؟ ایہناں دے ابو نہان وڑدے سی، پانی مک جاندا سی، اوہ ڈرم وی۔ او پانی چھڈو۔ اوئے ہوئے۔ ہن مینوں اکثر واش روم چ ڈرم وجاؤندے سی۔ بھائی، ہن مینوں پیانو دا شوق اے۔ بس کر دے۔ یار فرید۔ پیانو، تیرے کول دانا مرغیاں نوں پایا۔ پیانو جی۔ توں میرے کول اگے توں نئیں بہنا۔ ساریاں گلاں چھڈ دیو۔ کسوٹی۔ ہاں، ہاں۔ ایسا اک میں بندہ لبھ کے لیایا استاد۔ اچھا جی۔ کہ نئیں لبھ سکدے تسی۔ بھائی نا، میری گل سنو۔ استاد جی، چھوٹی جیہی گل سی، سچی مچی میرے نا دل چ۔ استاد جی، میوزک نال لگاؤ۔ استاد جی، میں تہاڈے لئی اوہ منگوایا اے۔ اوہ 50 گرام والا۔ مسواک؟ اوئے، اوہ ماؤتھ آرگن۔ ماؤتھ واش والا جیہڑا۔ استاد جی، اوہدے تے میں تہاڈا نام لکھایا۔ اوہدے اگے برش لوا لیو، اتے پیسٹ لا کے سوہنا ملدے رہنا اک۔ میرے استاد نوں موسیقی نال محبت اے، مینوں استاد نال۔ اوئے۔ کسوٹی۔ کسوٹی۔ کسوٹی بھائی نوں، میری گل سنو۔ بھائی نا، جلدی جلدی 20 سوال، ٹائم نئیں، ڈریگ نئیں کرنا۔ بولی جاؤ، 20 سوال۔ تے ون ٹو، بندہ پہلے میں اوہنوں سینڈ کر دینا تاکہ تسی مینوں سینڈ کریا کرو۔ ہیں؟ مینوں سینڈ کریا کرو۔ پہلے ای انج کر کے ویکھ کے تے حساب لا لویں۔ چلو جی، لو جی، سینڈ کرتا بھائی نوں میسج۔ مرد۔ ٹھہر جا، اک منٹ، شروع تے کر لیندے، ٹانگے والا۔ سوال تے وڈے ای نئیں، کوئی گل۔ نئیں، نئیں، کری جاؤ، جلدی مکاؤ کم نوں۔ تسی باہر جانا۔ ون، ٹو، تھری، کسوٹی ٹائم از شروع، سٹارٹ۔ مرد آ جی۔ ہاں جی۔ چار لتاں والا۔ نئیں، نئیں، اوہدا سوال نئیں۔ نئیں بھائی۔ کیوں یار، ایہہ کی گل آ؟ بھائی نوں جانور نیں، اسی انسان آں۔ جانور توں ہیگا اے۔ او بھائی، تہاڈی کیٹاگری اوہ آ۔ تہاڈا چلو جی، چلو، چلو۔ اک سوال میں کرنا، اک سوال میں۔ نئیں، نئیں۔ بھائی، ہن تے آفتاب اقبال صاحب نے وی 15 سوال کر لئے نیں، تسی 20 دے وچ موج لگی تہاڈی۔ بدام وی تے کنے کھاندے۔ نئیں، ایہہ نئیں گل۔ شہد وی اینا اینا پیندے آ نا۔ نئیں، نئیں، شہد پیندے آ اوہ، شہد ای آ کتے پیندے آ۔ اچھا استاد، اک میں سوال کرنا۔ کر لا، کر لا، کر۔ فنون لطیفہ نال تعلق اے اوہناں دا؟ ہاں جی، ٹھیک اے جی۔ نئیں بھائی نا، دو ہو گئے۔ بس۔ اچھا، دو، کی دسیا سی بندہ؟ مرد۔ مرد۔ زندہ یا مردہ؟ آئے ہائے۔ نئیں جی، مردہ جی۔ مر گیا جی۔ پاکستانی؟ ہاں جی۔ ایہہ سوال نئیں اسی مننا بھائی۔ چار، چار ہو گئے۔ ساڈے کولوں اجازت۔ یار، ایہہ کی گل اے یار؟ صرف چار سوال۔ ایہہ تے پہلے کلیئر کرو یار۔ اوہ بجھ لیا، ایہہ پا لو نا وچ۔ کی؟ نئیں، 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 نئیں۔ اچھا، فنون لطیفہ والا تاں بڑا تینوں صحیح لگا۔ بھائی نوں، اوہدا ایہہ روایتی سوال اے نا۔ چلو بھائی، پاکستانی، ہاں جی، پاکستانی، چار ہو گئے بھائی۔ سوشل ورک نال تعلق؟ یعنی سیاسی کوئی یا کوئی؟ ہاں جی، پنج ہو گئے۔ سیاست نال۔ اوہ بھائی نوں، اوہدے کول کوئی حکومتی عہدہ وی رہیا؟ نئیں۔ ٹھیک اے۔ صوبہ سندھ نال تعلق؟ نئیں۔ اوہناں دی وفات نوں 10 سال توں زیادہ ہو گئے؟ ہاں جی، اٹھ ہو گئے۔ ایہدا مطلب 40، 50 سال۔ ویکھ، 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 ہے نا؟ پرانا بندہ۔ اچھا، بلوچستان توں تعلق؟ نئیں بھائی، نو ہو گئے۔ پنجاب نال تعلق؟ ہاں جی، 10 ہو گئے۔ پنجاب نال تعلق۔ جنہاں نے اصل لبھنا وا، اوہناں تے تسی غور نئیں کر رہے۔ آہو یار، میرے حساب نال بندہ ایدھر ہی آ، ایہہ ایریا۔ یار، ہماری کنسنٹریشن ڈائیورٹ نہ کریں، ہمیں پلیز سوچنے دیں، پلیز۔ یار، ویکھ کس منہ نال۔ چلو یار، چلو، 10 ہو گئے، جلدی کرو۔ پنجاب نال تعلق ہے یار۔ پنجاب نال تعلق تے 10 سال توں پہلوں فوت ہویا۔ حکومتی عہدہ کوئی نئیں رہیا۔ تیرے حساب نال تے کی ناں کی؟ بہت اچھا سوال ہے۔ توں کہہ، اوہناں دا ناں کی آ؟ ایہہ کیہڑی کسوٹی آ؟ یار، اوہ پنڈی دا نئیں، شیخ منیب۔ شیخ رشید، شیخ۔ اوہ جیہدی لال حویلی آ۔ آہو، لال حویلی۔ ایہہ ہن یار، کیہڑا سیاست؟ 10 سال ہو گئے۔ سیاستدان۔ وجہ شہرت جیہڑا وا اوہناں دا اور عوامی فلاح و بہبود دے کم۔ ہاں جی، 11۔ ایدھی صاحب نوں مرے کنی دیر ہو گئی؟ 11۔ ہاں، سندھ دے۔ اوہ لیکن اوہ تے زندہ۔ اچھا۔ آہو۔ اوئے، اوہ نئیں جیہدی سمجھ نئیں لگدی۔ اوہ۔ چوہدری شجاعت۔ بھائی، 11 ہو گئے، جلدی کرو۔ اچھا جی۔ 11 ہو گئے، کنے رہ گئے؟ نو۔ ایہہ کیہڑی گل استاد جی، تسی بندہ، چلو ناں دسو۔ میں وی اک سوال کرنا استاد جی تہاڈے نال۔ ناں دسو۔ اک سوال کرنا۔ بھائی، اودھر پچھ یار۔ ناں اوہدا کیہدے توں شروع؟ ڈرامہ باز۔ ایہہ دس دیو۔ ناں اوہدا کیہدے توں، الف توں، بے توں، پے توں؟ لے۔ سانوں فیر وی کیہڑے پتہ لگنا؟ الف بے تے۔ چلو بھائی، 11 ہو گئے، جلدی کرو۔ الف بے تے توں نئیں، کے توں۔ فنکار وی نہیں ہو سکدا اوہ، کیونکہ اوہدا فنون لطیفہ نال تعلق ہے ہی نہیں۔ ہے ہی نہیں، فنون لطیفہ نال تعلق نہیں، فیر ہور کون ہو سکدا؟ پراپرٹی ڈیلر جیہڑا مشہور ہویا۔ یار، کیہڑے سیاستدان ہو؟ کہندا پراپرٹی ڈیلر وی کوئی نہیں مشہور ہویا۔ ہیں؟ Property dealer. Property dealer اینا تے مشہور ہویا، اللہ دتہ لونے والا ایڈا وڈا پراپرٹی۔ اچھا یار، 11۔ پاکستان بنن توں 30 کو سال تک اوہ رہے زندہ؟ نہیں، 12 ہو گئے۔ بندہ لبھیا پیا ایہناں نوں، ہن اشارہ چاہیدا، نہیں سمجھن دے۔ اوئے، ایدھر دسو نی کی کہیا؟ بندہ لبھیا پیا، آپاں دس فیر۔ پر ایہناں نے مننا ہی نہیں۔ ایہناں نے۔ بندہ لبھیا پیا کہندا سی۔ کی آ؟ ہیں؟ دس۔ جا میں تینوں دس دینا۔ اوہ نہ دسیں، ایہناں نوں کھپن دے، کھپن دے ایہناں نوں، کھپن دے ایہناں نوں۔ سانوں کہندے جانوراں والا لبھدا۔ کیوں، اوہدے وچ کی، شاعر دے وچ کی ہے؟ اچھا، سیریس ویکھ کداں ہوندے، جداں پروفیسر نہیں بہت وڈے، ہیں؟ تے گھر ایہناں نے ٹھیٹھے لاندے کھاندے مرنا وے۔ ہیں؟ 12 ہو گئے یار، جلدی۔ شاعر وی آ۔ نہیں، 5، 13 ہو گئے۔ نو نو کتاباں لکھیاں جیویں ایہناں نے۔ 13 ہو گئے۔ ایہہ اودھر دا ہی آ، کھلے ایریے دا۔ لے، کہندا ایہہ اودھر دا ہی آ، کتے کھلے ایریے دا۔ تہاڈے اندازیاں دا۔ میں کی دسیا، اوہدا وزن 1000 کلو توں اتے، کھلے ایریے دا۔ جیہڑا فیر نہیں سمجھ چ آندیا، فیر اودھر دا ہی آ۔ حیدرآباد دا نہیں جیہڑا۔ اوئے، اوہناں نے حلیم نہیں لبھایا، حیدرآباد دا وا۔ اچھا۔ چلو لبھو، لبھو۔ 13۔ اسیں تہاڈے نال آں، لبھو۔ فلماں چ وی کم کردے سی۔ فنون لطیفہ اوہ نہیں۔ اوہدے ابو دا۔ اوئے۔ یار، 13 ہو گئے یار، دسو جلدی۔ میرے ابو دا نہ گل کری پوری۔ یار۔ کی عذاب پا لیا قسمے۔ تہانوں ماری جی اک سہولت، سہولت۔ یار، ایہہ بندہ ویکھ لئی، سانوں نہیں پتا ہونا۔ یار، کس ٹائم کھوٹا سکہ وی کم آ جاندا، ہن پچھ لو۔ سہولت چاہیدی ماڑی جی؟ نہ، تینوں میں کہنے۔ دے دے، دے دے سہولت۔ بندے آ یار۔ سہولت دے، سہولت۔ سبزی دے چ بولدے نہیں گے۔ کنے سوال رہ گئے؟ ست۔ اٹھ۔ تن کو پچھ لو، فیر میں تہانوں دسدا، 15۔ نہیں، دس دے توں۔ او نہیں، نہیں۔ تسیں پچھ تے چل۔ بھائی، ایداں تسیں چھیتی لبھ لو، بعد چ مینوں چنڈاں پین پے گئے۔ بھائی، جلدی کرو، ست رہ گئے۔ ست رہ گئے۔ ڈائریکٹر ہونا وا کوئی۔ ڈائریکٹر کی پتا، ڈائریکٹر ہووے۔ سیاست دے وچ اوہناں نے کوئی کردار اوہناں دا؟ سیاسی، مطلب، انسان سی۔ وی توں میٹر لوانا، توں بندہ لبھ۔ اوہ لبھن نہیں ڈیا، ہن سارے رہندے سیاست دے۔ صرف تہاڈی وجہ توں نہیں لبھدا۔ توں اوہناں دی سفارش نال میٹر لواؤنا۔ پر نا سیاست نال نہیں، سیاست نال نہیں سی اوہناں دا تعلق۔ سیاست نہیں کیتی اوہناں نے۔ اچھا۔ مذہبی شخصیت سی؟ نہیں۔ مذہبی وی نہ سی۔ راہی شخصیت کیہڑی آ بھلا جیہڑی 30 سال یار، اوہ بڑا اوہ پاکستان بنن توں بس تھوڑی دیر بعد ہی اللہ نے۔ ایہہ ہلے تک اوتھے۔ چلو بھائی۔ اوئے، اوہدی پچھو۔ اچھا وی جے نہ پتا ہووے کی کر لو گے؟ بھٹو صاحب نہیں ہیگے؟ یار، اک منٹ استاد جی، تہانوں نا دو کو سوال ایہناں نوں دے دیو، ہو سکدا کس ٹائم کھوٹا سکہ وی کم آ جاندا۔ دو سوال۔ دو سوال ایہناں نوں دے دیو، تن تسیں کر لو۔ بھراوا، اسیں نہیں لینے۔ ہن ہرے پئے، بعد چوں اپنے تے مدعا پے۔ ایہہ اپنا بندہ نا۔ اک سوال چلو تہانوں دے۔ اک سوال، چلو جی، اک تسیں کر لو۔ لطیفہ توں علاوہ پچھیں۔ ہاں جی۔ اک سوال۔ اوہدا نام۔ اک منٹ، مینوں کر لین دے۔ چل کر لا تیری۔ دو دے یار، اک اوہنوں، اک اوہنوں دیو یار۔ چلو دو لے لو یار، دو۔ نہیں، نہیں، اک دے کے حساب لانے نا صحیح۔ نہیں، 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 توں دو دے کے حساب لا لئیں۔ دو وی، سارے وی۔ چل، چل، ہاں جی، اک تیرا، چلو جی۔ اوہناں دا فنون لطیفہ نال تعلق سی؟ او یار، بھائی، ایہہ پچھیا وا، پچھیا وا۔ اوہنے دوبارہ کیوں پچھیا؟ 16 ہو گئے، چلو۔ نہیں یار، ایہہ کیوں پچھیا اوہنے؟ نہیں، ایہہ رہن دو بھاویں۔ اوہدا سوال سی نا، اوہنوں دتا، اوہنے ضائع کر لیا۔ چل توں پچھ۔ کھلاڑی سیگا؟ نہیں۔ ایہہ پہلے پچھ لینا۔ 17 ہو گئے۔ ہیں؟ دھکا تے توں 17 ہو گئے۔ دوویں سوال اوہنے کر لئے نا۔ اک اوہنے، اک بھائی، میں ہن فنون لطیفہ اوہنوں فری ہینڈ دے دیاں وی جدوں مرضی پچھی جاوے۔ تسیں اک سوال دا جواب دیو۔ دو نے سوال لئے، اوہناں نے دو کر لئے، تسیں اپنے تن کرو۔ سیاست نال تعلق سیگا؟ چلو جی، تن رہ گئے، جلدی کرو۔ اوہدی شادی ہوئی اے؟ آ میرا اکو ہی سوال، شادی ہوئی اوہدی؟ دسو۔ شادی توں علاوہ اوہدے سکینڈل وی سیگے؟ نہیں، شادی توں ہی پتا چلے گا۔ پاکستان جدوں آزاد ہویا، اوہ پاکستانی شہری سی؟ نہیں بھائی۔ ہیں؟ پاکستانی نہیں۔ پاکستان چ نہیں آیا۔ شروع چ بھائی نے کہیا پاکستان۔ اوہ یو جیہڑا سنگھ، مینوں پتا لگ گیا۔ ہنی سنگھ۔ اچھا جی، اوہ کیہڑا؟ ہنی سنگھ۔ اچھا جی، سکھ برادری نال تعلق اوہدا؟ ہاں جی، 18 ہو گئے۔ ہاں، یہ بات، 18 ہو گئے۔ یہ بات۔ پہنچ گئے، پہنچ گئے۔ اوہدا ناں ہیگا وا بھگت سنگھ۔ بھگت سنگھ، بھگت سنگھ۔ 18 ہو گئے۔ بھگت سنگھ۔ میں سدھا ناں لا لیا۔ تسیں دسو۔ بھگت سنگھ۔ ہاں جی؟ بھگت سنگھ۔ ہاں جی، واہ جی واہ۔ پتہ کی گل آ، 20 سوالاں چ تے اللہ معافی دیوے، کچھ وی لبھ سکدا وا۔ ایہہ جیہڑے مشکل بندے جیہڑے نیں نا، اوہ آفتاب صاحب نے 15 سوال کر دتے آ۔ اوہناں نے اوہنوں 15 کر دتے آ۔ نہیں استاد جی، سانوں تسیں جاہلیت دی وجہ توں میں تہانوں پنج ودھ دتے سی۔ یار، لیکن بھائی اگے توں 15 سوالاں دے کھیلن تے ٹھیک آ۔ نہیں، نہیں، نہیں۔ او یار، ایہہ نہیں گل ہیگی۔ تسیں بندہ ہن بھگت سنگھ دا بہت سنے بھگت سنگھ صاحب انقلابی آدمی ہوئے نا، نہ سیاست نال اوہناں دا تعلق سی، نہ اوہناں the government نوں، گورنمنٹ تے اودوں پاکستانی، میں اس توں کہیا کہ پاکستانی مطلب ایدھر دے سی نا اوہ اپنے، تے پاکستان بنن توں پہلے دے سی، یعنی ہن توں تسیں ٹائم دیکھو نا تے اوہ پاکستانی سی۔ اوہ فیر میرا سوال تیر نشانے تے وجا۔ ہاں جی، ہاں جی، بالکل صحیح گل۔ میرا کیسا وجیا؟ اسیں تے آلوآں نوں مٹی جھارنے آں اسیں۔ بہرحال اودوں پاکستان ہے ای نہیں سی یار، تے پاکستانی کاہدے ہونا؟ بہرحال استاد جی۔ اج تسیں ایہہ کہہ سکدے کہ پاکستانی سی کیونکہ ایدھر دے سی۔ اچھا شیخ صاحب، کومل کی ہوندے تے تیور کی ہوندے نیں؟ یار میری گل سن۔ توں شاگرد کراؤنا کوئی؟ میری گل سن نا، ایہہ رولا نہیں ہوندا۔ ٹوٹل 12 سر ہوندے نیں، ٹھیک ہے نی؟ 12 چوں ستاں نے۔ سا تے پا کلے ہوندے نیں، پنج جیہڑے نیں اوہ کومل ہوندے نیں، پنج تیور ہوندے نیں۔ پنج تے پنج 10 تے سا تے پا 12۔ ٹھیک آ؟ ہن کومل کلے لا لو، تیور چھڈ دیو تے ست سر رہے نیں، بھیرویں راگ بن جاندا۔ تیور سارے لا لو، کومل چھڈ دیو تے ایمن بن جاندا۔ ہاں جی۔ بھیرویں دے وچ رے جیہڑی اے تیور کر لو تے درباری بن جاندا۔ ایہہ مطلب ایہہ تاں عام جتھوں اچھا، بڑے غلام علی خان شیخ سن؟ شیخ ہی سن۔ اوئے اک منٹ، اوئے راگ کنے آ ٹوٹل؟ راگ کنے ای راگ آ۔ چل بئی تسیں لو جی، چلو جی، 20 سوال۔ کی لبھانا؟ 20 سوال۔ 20 سوال، 10 10۔ بھانڈا لبھاؤ ایہناں کول، بھانڈا، برتن۔ نہیں، نہیں۔ بھانڈا، شے پاؤنی کوئی۔ جانور۔ 20 سوال بھائی۔ 20 سوال۔ ٹھیک ہے جی، جانور، جانور لبھنا۔ 20 سوال۔ اوکے۔ بس صاحب، تے جانور میں سوچ رہیا جی۔ نہیں، سوچیا نہیں بھاویں، لکھو فیر جانور۔ اچھا، چلو، آ بھیج دینا، ٹھیک۔ اسیں لتاں والا وی پچھنا ہوندا فیر۔ چلو جی، ٹھیک ہے۔ رلے۔ ہاں یار، چبلاں ماری گئی۔ بندہ اوہناں نے دسیا ای، اوہ بھاویں نے نہیں اوہ۔ ہاں۔ چلو جی، لبھ لیا جی۔ چلو جی۔ چلو جی۔ اوہ جانور ای آؤ نا۔ صبر تے کر لے یار، مینوں پچھ تے مینوں پہلے سٹار فیصل بھائی، پہلا سوال فنون لطیفہ۔ جا جا یار، چپ کرو۔ چلو جی، 20۔ جانور ہے۔ اوہ جانور ای آ بھائی، جانور ای آ، گھر کھڑنا۔ چلو جی، اک ہو گیا۔ نہیں، ایہہ نہیں پایا، نہیں، ایہہ ایہہ مینوں ایسے سیاپے چ پایا، اوہ کدے تے ایہہ نہیں۔ ہن نہ پچھیں، اک ہو گیا تیرا، بس ٹھیک آ۔ چل۔ تے 10 میں اپنے پچھنے، توں اوہناں نے جانور ای لبھان دے، فیر آپاں جانور ای لبھنا۔ چل، چل، چل۔ پانی لگدا اوہنوں یار، مطلب بولے۔ آہو، پانی پیندا وا۔ آہو، پانی پانی کیہڑے جانور نوں نہیں لگدا؟ نہیں، اوہدے اگے ڈاہی دا وا پانی، رکھی دا وا؟ نہیں۔ آپ ای پیندا وا؟ نہیں، اوہدے اگے رکھ دیو بھاویں۔ پی لیندا۔ ہاں، رکھ دیو، پی لے گا۔ ٹھیک، اگے رکھو تے پی لیندا وا۔ یار، مینوں دس، کیہڑا جانور ہے جیہڑا اگے رکھو تے نہیں پیندا؟ او بھائی، کئی لے۔ کئی نہیں پیندے بھائی، کئی موڈ وکھاندے آ۔ چل یار، چل۔ کھوتا۔ اوہنوں جیہڑا جانور پانی لاگے اوہنے تیجے تے۔ نہ یار، توں ضائع، توں کر، میں کر۔ جیہڑا جانور لاگے اگوں کہندا ای، کھوتا۔ تیجے تے ایہنے فائنل کرتا، کہندا کھوتا۔ چلو بھائی، تن ہو گئے۔ جے جانور لبھنا ای نا، ایہدی سب توں وڈی خاصیت ایہہ ہوندی کہ اوہدا وزن پہلے برابر۔ ہاں۔ کردا۔ یار، توں فیصل بھائی نوں چھیڑن دے چولاں مارن دیا۔ یار، جانور کردے، گھوڑا وی کردا۔ اچھا یار، پنج ہو گئے۔ نہیں، اوہ نہیں کردا۔ اوہ نہیں کردا، نہ گھوڑا ای، نہ کھوتا ای اوہ، نہ مجھ وی نہیں اوہ۔ مجھ وی، مجھ کردی۔ توں وی نہیں۔ مجھ کردی، ہاں۔ ہاں، وچ وچ جدوں ددھ بہتا کڈھ لو تے فیر کردی۔ کڈھ لو۔ چلو۔ اچھا جی، پنج ہو گئے۔ پنج ہو گئے۔ فنون لطیفہ نہ تھلے جا۔ ست ہو گئے یار۔ بندہ لبھانے آ۔ جانور آ۔ بے نشان ہوندا وا۔ چلو۔ اوکے۔ اوہدا وزن 1000 کلو توں اتے دا؟ نہیں بھائی، چھ ہو گئے۔ اوہدے نال دا صابن بنیا، اوہدے برانڈ دا، یعنی کہ جیویں آہو، آہو، آہو۔ نہیں بھائی۔ نہیں، گائز، اوہ وی نہیں۔ اوہ وی نہیں، اوہ وی نہیں۔ ہور کی؟ اوہ جانور دی کوئی شے بندی ہے؟ جانور دی کی مطلب، تے موٹر سائیکل بندی؟ اوہ جانور نہیں بھائی، اوہدی کچھ نہیں بندا۔ اوئے، اوہ جانور دی نسی پچھی دا ہوندا۔ چلو بھائی، نہیں بندا، اوہدا کچھ نہیں بندا۔ اوہدی کھل دی مطلب اوہدے نہیں، کچھ نہیں بندا اوہدا۔ اوہدی کھل، اوہ وی نہیں، اونٹ دی ڈھول لاندے ہوندے ڈھول تے۔ برِ ایشیا نہیں پچھنا، برِ ایشیا۔ اوہدی کھل لاندے ہوندے اونٹ دی ڈھول تے۔ ہاں۔ اوہ وی نہیں آ، اونٹ دی نہیں لاندے۔ یار، اونٹ دی لاندے، ہور کیہدی؟ عباس، برِ ایشیا۔ اک منٹ۔ گراؤنڈ۔ اوکے، اوہدا وزن 50 کلو توں تھلے دا۔ اوئے، پھسا لیا استاد جی نوں۔ ہاں، ویکھیا، ایداں۔ لے، ہن ڈائریکٹ ناں لئے گا، ویکھیں۔ اوہناں نے کہنا ہاں جی، ہاں جی۔ 50 کلو توں تھلے۔ تقریباً۔ اپ۔ اینا کو لاگے لاگے۔ 50 کلو اپ۔ جوگر، جوگر۔ 50 کلو توں اپ وا۔ اچھا، اک منٹ۔ اک منٹ، 50 کلو توں تھلے بکری۔ نہیں، تسیں دسیا تے کرو نا، اسیں 10 ہو گئے، نہیں۔ کڈی چک کے ماری اوہنے بکری۔ 10 ہی جانور فارغ ہو گئے او۔ تے 10 ہی سنبھال ہو گئے، پچھے 10 کو جانور ہو گئے۔ میں کول کول پہنچ گیا۔ 50 کلو توں تھلے۔ کراچی نال تعلق اوہدا؟ جانور اے کہ 11 نہیں بھین۔ کراچی نال نہیں۔ کراچی نال۔ اوہدا پوری دنیا نال ہی تعلق آ۔ کراچی چ نہیں ہوندا۔ اوکے۔ اوہدا ساری دنیا نال ہی تعلق آ۔ ساری دنیا نال تعلق۔ ہاں۔ اوہدے نال کسے بندیاں دا مطلب روزگار نہیں چلدا؟ نہیں۔ نہیں، نہ رچھی، نہ باندر، نہ کوئی کیرلا وی نہیں، تے اوہ وی سپ وی نہیں۔ سپ وی نہیں، اوہ وی۔ 12 ہو گئے۔ فارغ ہو گئے۔ 14 جانور فارغ کرتے آں آپاں۔ اوہ ڈنگ ماردا کہ دندی وڈھدا؟ اک چیز پچھ۔ ہاں، ٹیکنیکل میں پچھنا، تیرے کول نہیں پچھیا جانا، کھلو جا۔ چلو جی۔ اوہ دندی وڈھدا؟ نہیں بھائی۔ ڈنگ ماردا؟ 14 ہو گئے، نہیں۔ اوئے ڈنگ، اوہ سپ ماردا ہوندا، جانوراں چ نہیں آؤندا۔ 14 ہو گئے۔ 14 ہو گئے، 14۔ لڑائی والا؟ لڑائی آ؟ نہیں، 15 ہو گئے۔ امن والا؟ صلح والا؟ اک منٹ کھلویا، پنج رہ گئے۔ امن والا توں پنج ہن توں ایہنوں پچھن دے یار، چل۔ امن والا توں لمے پا۔ چل۔ چل، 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 توں پچھ لے بھائی۔ پنج رہ گئے آ پچھے۔ دلتی دلتی ماردا آندے جاندے نوں۔ ایویں لت گھما دینی پچھے۔ نہیں بھین، 16 ہو گئے۔ اوہدے کھوتا نہیں ذہن چوں نکلیا۔ بھائی فیصل بھائی لاگے بیٹھے آ، اوہدے ذہن چوں نہیں نکلن ڈیا کھوتا۔ اچھا۔ تینوں اوہنے کہیا۔ اوہ 200 کلو چ کنے چڑھ جاندے آ؟ دسو نا، 200 کلو چ۔ تن کو چڑھ جاندے۔ تن چڑھ جاندے۔ اینا وزن ہو گیا۔ اوئے، کیہڑا چونسا جانور لبھایا تینوں؟ کہندا 200 کلو چ کنے کو چڑھ جاندے؟ 200 کلو چ تن چڑھدے۔ تے کنا کنا؟ حلال دا، حلال۔ حلال۔ نہیں، 17 ہو گئے۔ حرام۔ ہاں، 18 ہو گئے۔ حرام۔ حرام۔ 18 ہو گئے۔ حرام آ۔ حرام آ جے تہانوں سمجھ لگی اے۔ 18 ہو گئے۔ بلیک رنگ تسیں مینوں کلا ہی دسو، اوہدے چ ہے؟ ہاں، ہے۔ باقی چھڈ دیو۔ کن کھجورا۔ بلیک ہے، بلیک۔ 18۔ کیہڑا کن کھجورا جیہڑا 200 کلو چ تن چڑھدے؟ 200 کلو چ رچھ ای آ، بلیک اوہدا رنگ ہوندا وا۔ تن چڑھدے 200 کلو۔ نہیں، دو وی کنے ہی چڑھ جاندے۔ اوہ نہیں، وچ میں ویکھے رچھ جیہڑے ایدھر۔ اوہ نہیں اوئے، اوہ نہیں اینے چڑھدے۔ اچھا یار، چل یار، تن رہ گئے۔ چلو رچھ تسیں دسو۔ نہیں یار، دو رہ گئے۔ رچھ دو رہ گئے، رچھ وی نہیں گا۔ رچھ دو رہ گئے۔ پایا جاندا وا۔ گھراں چ پایا جاندا؟ نہیں بھین، اک رہ گیا۔ نہیں پایا جاندا۔ گھراں چ نہیں پایا جاندا۔ تینوں گھراں دی پئی رہندی وی کوئی شے نہ گھراں چ پئی رہوے۔ اچھا، پہلے اوہدے کہن تے آپ پچھ لیا۔ پہلے اوہدے کہن تے آپ پچھ لیا، بعد چ اوہنے جدوں غلط ہو گیا تے اوہنوں پے گیا۔ اک رہ گیا، چلو۔ پچھے نہیں نا بچیا ہن میں۔ اور رشتے دار وی اے کسے جانور دا؟ آئے، رشتے دار نہیں پچھی دا، اوہدی شکل پچھی دی ہوندی۔ ہاں۔ رشتے دار، اللہ دے بندے، توں رشتہ کراؤنا؟ ہاں۔ نہیں یار، نہیں۔ ویکھ لے۔ ہن کی پچھے بچیا؟ اوہناں نے، میں کہیا وی اوہناں نے اپنے ذہناں توں حساب لا لیا کنے کو جوگے۔ اوئے، اوہنوں پچھ شیر دی خالہ وا۔ توں دوپٹہ دینا کہ توں نہیں لبھے، پچھے کنے رہ؟ اک رہ گیا۔ سوہان رہ گیا ای اک۔ ہن تیری آواز نہ نکلے، ہن میں ہی سارے کرنے جنے۔ کیہڑے سارے؟ اک رہ گیا ماما۔ چلو۔ میں کہندا سوہان رہ گیا ای اک، تے ہن میں ہی سارے کرنے آ۔ لے۔ درخت تے چڑھ جاندا، آہ تے پچھیا ہی نہیں گا۔ میں پچھ لینا وا، جے درخت تے نہ نا چڑھدا ہویا تے میں تیرے تے چڑھ جانا۔ آہو، سارے ہی توں مینوں واہ واہ سوال کیتے ایدھر اودھر، مینوں نہ گراؤنڈ بنن دتا توں، گراؤنڈ نہیں بنیا۔ 1 منٹ کھلو یار۔ صبر تے کر لے، میں نہیں، صبر کر۔ لے لے۔ مشورہ، اوہ ویکھ لے، اوہ لڑدے آ، اوہ لڑدے آ، اوہ لڑدے آ۔ سوال نہیں نا بچے۔ ہاں جی، ہاں۔ فنون لطیفہ دا پچھ لیا وا؟ اوہ پچھ لیا، خدا دا ناں پچھ لیا وا۔ آہو، توں اوہدا پتہ۔ چل یار، آخری رہ گیا۔ بھا جی، تسیں دسو، ایڈا کو آ؟ ہیں؟ ایڈا کو آ؟ نہیں، ایہہ ایڈا کو آ۔ ایڈا کو آ۔ اوہناں نے ویکھ لا آپے ہتھ پچا تا ای، جیہڑے کہندے نا گونگے لئی اشارہ کافی ہوندا اے۔ ہاں، چلو۔ آہو، ایڈا وا۔ ہاں۔ سکوٹر۔ نہیں؟ آہو نا استاد جی، دسو یس نو دے وچ۔ سکوٹر نہیں؟ سکوٹر وی نہیں؟ نہیں بھین۔ کیہڑا؟ سکوٹر وی نہیں۔ سنگاں والا۔ پنج سوال ہور دتے تینوں، جا۔ اوہ بچیاں دی سائیکل ای۔ اوہ جانور آ ایہہ۔ اوہ جانور آ، سچ اوئے۔ چل، پنج سوال۔ اوہدے تھن نکلے کہ سنگ نکلے کہ ددھ دیندی آ؟ چوسر لے تے سوال۔ سوال دا جواب دیو۔ تے اج پتہ لگ گیا۔ پر نا اوہدا کچھ وی نہیں نکلیا۔ کچھ وی نہیں۔ تناں کماں چوں کچھ نہیں ہویا۔ پت نکلی اوہدے۔ ہاں۔ کچھ نہیں نکلیا۔ نہ سنگھ وا، نہ تھن وا، تے نہ نہیں، 21 ہو گئے، 21 ہو گئے۔ ہاں، آنڈے دیندی اے۔ آہو، آنڈے دیندی۔ نہیں، 22 ہو گئے۔ بچے دیندی۔ ہاں جی، 23 ہو گئے۔ بچے، بطخ۔ بطخ کیہڑی 200 کلو چ تن چڑھدی اے؟ اوہ وچ بھاری بطخ ہوندی اے۔ ہاں، پچھ لے توں۔ تن ہو گئے، دو رہ گئے۔ پچھے دو رہ گئے سارے، آہو۔ یار، دو سوال رہ گئے یار، جلدی مکاؤ کم۔ ہن تن رہندے۔ چل، تن لے لے، چلو، چلو، تن لے لے۔ آہ کر کے بلائی دا۔ کی کر کے؟ نہیں۔ دو رہ گئے۔ انج انج کری دا۔ نہیں، اک رہ گیا۔ اوکے، اچھا، ایہہ آئٹم پہاڑی علاقے دی پائی گئی اے؟ ایہہ جانور؟ نہیں، 25 پورے ہو گئے، چلو۔ 25 پورے، نام دسی۔ ہاں، نام دسو۔ اچھا، اک وی سوال نیڑے نہیں پیا تے کہندا نام دسی۔ اک دو سوال ہور دے دیو بھائی۔ نہیں یار، نہیں۔ نہیں، بس۔ بس۔ یار دسو یار، نام دسو یار۔ دسیے فیر نام، ہیں؟ دسیے؟ ہدہد یا مارخور یا اوہ جیہڑا پہاڑی بکرا، ایہناں تناں چوں، ہپو، ایہناں تناں ساراں چوں اک ادھا ہی ہن آپے ہی اپنا اوپر۔ لکڑ بکا۔ بھائی، مینوں لکڑ بکا دو۔ لکڑ بکا، گلہری، چوہا۔ لکڑ بکا، بکر بکا، ہیں؟ گلہری، نیولا، چوہا۔ نیولا۔ کاڈا۔ سانڈا، سانڈا۔ کرلا، کول کرلا۔ کرلا۔ اک دوجے دے پٹھے ناں لئی جان۔ کول کرلا، لال پپو۔ ہیں؟ اوئے ہوئے ہوئے۔ گینڈا، بچہ، کتا، بلی، کہہ دے سارا کچھ۔ کہہ دو، کہہ دو، چھپکلی۔ لئی جاؤ۔ چھپکلی۔ او نہیں یار۔ آخرلا دسیے؟ فائنل۔ فائنل۔ فائنل نہیں، پر فائنل۔ چل، چل، دس لے۔ بھائی، اصلی، چل، دس لے، دس لے۔ اصل چ نا ساڈے کول نہیں گراؤنڈ بنیا، تکا لا رہے ہو۔ چل، چل، دس لے، دس۔ اوکے، مارخور۔ ایہہ تاں توں پہلے وی دسیا۔ نہیں، مارخور نہیں تے فیر شتر مرغ۔ شتر مرغ وی نہیں۔ پہاڑی بکرا۔ اوئے، ایہہ توں ست واری پچھ لیا۔ پہاڑی بکرا وی نہیں آ، فیر ننجا ٹرٹل۔ ننجا ٹرٹل کیہڑا جانور آ؟ ڈڈو کیہڑا 200 کلو چ تن؟ دا مال والے، توں ویکھیا کدی ایمبولینس چ ڈڈو؟ ہیں؟ 200 کلو چ تن ڈڈو کیہڑے؟ مارخور کدوں جاندا وا ایمبولینس چ؟ اوہ کتے چل جاندا وا، تینوں نہیں۔ یار، فائنل ہار گئے ہو۔ فائنل دس ہی ہے جی۔ ہلے دسنا۔ نہیں یار، ایہناں نے کداں دسنا یار؟ لومڑی۔ لومڑی؟ نہیں، لومڑی نہیں۔ نہیں۔ نہیں، لومڑی نہیں۔ لومبڑ۔ اوئے، ہاں، ہاں۔ گدڑ۔ گدڑ۔ او یار، اوہ جیہڑا پانڈا نہیں ہوندا جیہڑا، پینگوئن۔ پینگوئن۔ اوئے نہیں، اوہ کتھے ہوندا وا؟ اوہ تے میں کدی ویکھیا ہی نہیں جانوراں دے وچ۔ اوہ تے اللہ دے بندے آ، بلیئرڈ وی کھیڈ لیندے۔ لومڑی، باندر۔ باندر۔ یس۔ یس۔ گڈ یار۔ بھا جی، تہاڈا اپنا آخری جواب کیہڑا وا؟ نہیں، باندر نہیں۔ نہیں۔ تسیں سانوں اک توں ڈبل مائنڈ کیتا نا۔ نہیں، میں کدوں کیتا؟ توں مینوں آخری دس کیہڑا وا؟ اوکے، فائنل ٹیک ہی۔ ذرا دماغی دے نال آئیں ہن، چل۔ ہاں۔ اچھا۔ ڈھلا نہ پئیں، ہاں، ڈھلا نہ چھڈیں۔ گوریلا، گوریلا۔ مجھ وا یا کٹا وا یا گائے۔ اوہ تاں حلال آ یار۔ اچھا، تے فائنل چ وی پنج چھ آپشن ہوندے۔ تیسر لا۔ اوہ وی نہیں گئی تے اوہ وی نہیں گئی۔ گھوڑا وی چھڈتا آپاں۔ سپ، سپ۔ اوہ نہیں، سپ۔ دسو استاد جی، ناں دسو۔ او یار، چپ۔ بھائی جان۔ ساڈے کول پہلے پچھ لیو اک دفعہ، مگرمچھ تے نہیں؟ نہیں، اوہ نہیں، مگرمچھ۔ یار، ایہہ اوہ جانور جیہڑا تہانوں نہیں پتا۔ گینڈا۔ پتا۔ درخت دے وچ وڑ جاندا؟ نہیں۔ درخت دے وچ کون کیہڑا وڑدا؟ اوہ جیہڑی رڈ بنی ہوندی۔ نہیں۔ یوگنڈا۔ لو جی ناظرین، ہار گئے۔ بھائی، فائنل جواب تے لے لو ساڈے کول۔ ہاں جی۔ ہار ایہہ ون آخرلی ٹیک، جے چل گیا، چل گیا۔ پچھ تے لو۔ ہاں جی، جتھے اینے پچھے، اوتھے اک چلو جی، دسو۔ لے بھئی، اک توں کر لے۔ جیہڑا لمکدا ہوندا وا جا جا کے، اوہنوں کی کہندے آ؟ بلب۔ لمکدا ہوندا وا۔ او یار، جیہڑا درختاں تے نس نس کے چڑھدا وا۔ نس نس کے چڑھدا نہیں۔ الو۔ دیو پٹھے نہیں۔ سر، 200 کلو چ تن چڑھدے آ؟ نہیں، اوہ نہیں گا، الو نہیں گا۔ ایہناں دی سائیڈ تے چڑھدے آ۔ نہیں، الو وی نہیں گا۔ درخت تے کیہڑا چڑھدا وا؟ باز نا آپاں۔ کتا۔ نہیں۔ اوئے، کتا چھڈتا سی، نہیں، کتی۔ مکھی وی نہیں گی، کتا وی نہیں۔ اچھا، جیہڑی وی آپاں آئٹم پھڑی، اوہنوں آپاں نچوڑ کے چھڈیا، پر اوہ جانور لبھیا ای۔ میں مجھ کہیا، کٹا وی کہیا، نال اونٹھ وی کہیا، نال میں سارے، ہیں؟ بکری کہی، میں بکرا وی کہیا، بھاری بکرا وی کہیا، ہیں؟ میں شیر کہیا، میں نال رچھ وی کہیا، چیتا وی کہیا۔ پر کن کھجورا۔ یار، اوہ 200 کلو دے۔ اوئے، میری گل سنو۔ میری سمجھ چ نہیں آ رہیا۔ ادھر۔ ایہہ نا آئٹم چڑیا گھر دے ہار من لو، ہار۔ دسو انعام دسو۔ آخرلا سوال آ، اس توں بعد اسیں تہانوں انعام دس داں گے۔ ٹھیک اے؟ دیو جی۔ ہاں جی۔ چڑیا گھر چ ہے وا؟ نہیں۔ نہیں، چڑیا گھر چ نہیں۔ ایس ٹائم کیہڑی اے اوتھے نہیں ہے چڑیا گھر چ؟ ہاتھی نہیں، مینوں لگدا اوہ ایس ٹائم اوہناں نے نیواں۔ باندر آ۔ یا اوہ پچھیا اگے باندر۔ فائنل اک دس دے جا ہور۔ اوہ جیہڑا پہاڑاں دے بھاری برف علاقے تے اوہ کتا اوہناں نے اگے بنایا ہوندا، پچھے ریڑھی چھڈی ہوندی، اوہنوں کی کہندے آ؟ پانڈا، پانڈا۔ بھیڑیا۔ بھیڑیا، بھیڑیا۔ نہیں، بھیڑیا، اوہ کہندے حلال نہیں ہیگا۔ حلال نہیں۔ تے بھیڑیا کیہڑا حلال؟ بھیڑیا کیہڑا حلال؟ توں پکایا کدی، کھادا؟ چل یار۔ بھیڑیا اے؟ نہیں یار۔ نہیں، نہیں استاد جی، اوہ نہیں اے صاحب، بھیڑیا نہیں ہیگا۔ بھیڑیا نہیں۔ یار، اوکے آ فیصل صاحب، بس کرو۔ بھیڑیا وی نہیں آ۔ ہرن۔ اوہ تے توں دیاں۔ نہیں، ہرن نہیں۔ ہرن وی نہیں۔ تھوڑی جیہی چھوٹی ہرن کر۔ یار، اوہ حلال اے۔ یار، اوہ وی نہیں۔ جنم دی ہرن وی نہیں۔ بھئی، اک دن دی ہرن، 1 منٹ دی پیدائش والی ہرن وی نہیں۔ پینڈا۔ پینڈا، اوہ نہیں یار، پینڈا دسو یار، مکان مر گیا۔ پینڈا نہیں ہو سکدا۔ نہیں، پینڈا دسو تسیں۔ پینڈا۔ اوکھا پینڈا۔ نہیں۔ پینڈا نہیں اے۔ کونا پینڈا۔ کونا پینڈا۔ اوئے اینا ڈوکا، اوہ کی ہوندا وا؟ ڈونا کینڈا۔ ایناکونڈا۔ ایناکونڈا وی نہیں۔ کونڈا وی نہیں۔ نہیں۔ پونڈا۔ نہیں۔ ہار گئے جی ناظرین۔ بھائی جان، اوہ جانور ہیگا جے پینگوئن۔ ہاں۔ اوہ میں کہیا سیگا، میں کہیا سیگا۔ تے توں کہیا۔ میں کہیا سیگا۔ اوہنے کہیا سی نہیں۔ اوہنے کہیا۔ استاد جی، میں کہیا سی، تسیں پچھے کر کے کہیا تے مینوں تے نہیں نا جواب دتا۔ جیہڑے میں پچھن ڈیا، اوہنے کہیا سی کہ او یار، میں کہیا استاد جی۔ میرے سر چ درد شروع ہو گئی۔ توں ایہنوں کہیا سی، ایہنے کہیا اوہ جانوراں چ آؤندا ای نہیں، میں کدی ویکھیا ای نہیں۔ تسیں میرے تک گل آؤن ای نہیں دتی۔ نہیں، نہیں، صحیح گل۔ نہیں دتی۔ میں ایسے کر کے نہیں آؤن دتی۔ توں پچھنے فنون لطیفہ چ پایا گیا وا۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا، شاباش، لگے رہو، لگے رہو۔ اگلا جانور لبھو، کل تک ٹائم اے تہانوں، لبھو اگلا جانور۔ اپنا بہت خیال رکھنا ناظرین۔ اوکے، اللہ حافظ، thank you, love you. پتا لگدا نہیں تینوں یار۔